او میرا پت، توں تے جاونا ای کل، تے توں اج تیار ہویا بیٹھا ہیں۔ او بابا، میں آکھیا شہر تے چھوہراں نوں مل لیساں۔ اچھا۔ مل کے تے مڑ تاں گیا۔ چلو ٹھیک ہے میرا پتر، تے میری گل سنیں، میں آ بڈھڑا بندہ، کجھ پچھلا ہی خیال کریں، میں بہوں کجھ ویچ کے تے تینوں گھلیندا پیا امریکہ۔ خیر ہووے بابا۔ ہاں، اے پچھلا خیال رکھنا ای، بھئی جیڑھا ماں پیو گھلیندا نا کتے پتر نوں بھئی باہر، جی۔ او اسے توں گھلیندا ہے بھئی پچھاں ساڈا کجھ بن جاوے۔ جی۔ سمجھ آئی؟ اپنا خیال رکھنا ہے، خیر۔ اپنی صحت ضرور ویکھنا ہے۔ کم میرا پتر، میں تینوں انج نہیں آہندا بھئی جو لگا جاویں تے ٹھڈیوں جا کے کم تے جڑ جاویں، اپنی صحت ونجا لے، صحت ہی نہ ونجائیں۔ کم کیتا، رہنا عزت نال ہے، جیندے کول ہی رہیں۔ سمجھ آئی؟ تے پیو دی کنڈ نہ لوائیں پیا۔ ہاں، اے ہن تے میں آہندا پیا ہوں، تے آ ویندا پیا۔ ویندا پیا۔ اینوں چھڈ۔ کی بنیا؟ ہاں۔ تینوں نہیں پتا باہر صلاحواں ہوندیاں پئیاں نے، توں ایتھے بیٹھا ہیں۔ کیہڑی شے دیاں صلاحواں ہوندیاں پئیاں نے؟ تینوں کسے گل دا کوئی پتہ نہیں؟ مینوں کی پتہ ہے، پتہ ہے بھائی اج آؤ باہر۔ ہاں لے۔ جی ہاں۔ تے تینوں ایہہ نہیں پتا بھئی جدوں او باہر وگ گیا تے آپاں نوں کوئی حصہ نہیں او لبھنا۔ اچھا۔ ہیں؟ تے میں تینوں ایہہ آہندی پئی آں، اس توں پہلے جدوں او جاؤ ہے نا، اس جانا ہا کل، ہاں۔ ٹھیک ہے، او اج جاؤ ہے۔ تے اج ہی ابے نال صلاح کر، اونوں آکھ ساڈا اج ہی حصہ دے۔ چلو ٹھیک ہے باجی، مڑ اوہدے نال گل کردے آں۔ اسی اپنا حصہ ونڈ لیندے آں، ایندے وچ کیہڑا ہے؟ او اپنا حق لوے نا، اسی اپنا حق لے لیساں۔ حصہ میں اج ہی لینا ہے۔ جے ابے کوئی ایویں دی کوئی گل کیتی نا، تے مڑ میں وی اگوں بول پونا ہے۔ مڑ میرے تے کوئی اعتراض نہ کریں۔ چلو ٹھیک ہے۔ ہاں، باجی۔ جا کے اپنے ابے نوں آکھ۔ ہور باجی توں وی۔ ہن ہک کر لئیں، جاندا توں پیا ہیں، پہلوں چاچے نوں مل لئیں۔ ٹھیک ہے بابا، چاچے نوں مل کے جاساں۔ میں اگے سوچی بیٹھا میں چاچے نوں مل کے جاواں۔ ہاں، چاچے نوں مل کے جاویں، جی ہاں۔ کیونکہ او تیرا پیو ہے۔ سمجھ آئی؟ جی ہاں۔ تے اگلی گل دا تاں مینوں پتہ ہے نا۔ جی ہاں۔ او جیہڑا ہے نا تیرا شادی والا کم، جی ہاں، جی ہاں۔ اوہی میں ادا ہی کرنا ہے کملا۔ خیر، اوہنے میں مل کے جاساں چاچے۔ ہاں، اوہنوں تے ساجد اوئے۔ اوتھے کھلوتا ہویا ہے۔ دسو جی۔ میرا پتر، بھرا جاندا پیا باہر۔ بھرا اللہ دے حکم نال جاوے جی، ایندے جاون دی بڑی خوشی ہوندی پئی ہے۔ اچھا۔ اے ٹھیک ہے، جاوے پیا جی۔ ہاں۔ تے میری اک ہور وی گل سن لیو ابا جی۔ سنا۔ آ جیہڑی میری گھر دی ہے۔ ہاں۔ اس مہینے آکھیا ہے، پیو اپنے نوں آکھ بھئی جیہڑا ساڈا حصہ بندا ہے نا، او سارا دے لوے۔ تیرے کولوں نا گل جیہڑی ہونی نا، کھل کے نہیں ہونی۔ اچھا۔ سمجھ آئی نا؟ ٹھیک۔ توں جیہڑا نا جیویں توں ہن ہار پاوندا پیا پھلاں دی اونوں۔ گل سن میری، توں میرا سوہرا وی ہے تے توں میرے پیو دا بھرا وی ہے، ٹھیک ہے؟ گل سن میری، او جاندا پیا اپنے کم نوں، تے اس کیہڑا سانوں آ کے بھئی او دینے نے پیسے بھئی آ لو تسی رکھو۔ سانوں کوئی پتہ نہیں اس کیسے لاؤنا ہے، کیسے لا کے سانوں اس کھوانا ہے، ٹھیک ہے؟ او اپنے کم نوں جاندا پیا، جیہڑا اوہدا حصہ ہے نا ساڈا جیہڑا، ٹھیک ہے، او سانوں دیو۔ کیوں؟ ہاں۔ میں مر گیا؟ میں مر گیا؟ اسی کیہڑا آہندے پئے بھئی توں مر گیا ہے؟ میں چپ نہیں کرنا، ٹھیک ہے؟ او چڈو۔ دسو۔ اس کول تے گل ہوندی نہیں۔ ہن میں تیری کی گل کراں؟ ہلا سمجھا، توں مینوں دس۔ توں مینوں ایہہ دس، ہاں۔ جدن پیو مر جاوے، ادن حصے ہو جاندے۔ اچھا۔ میں کیہڑی وجہ توں حصہ کراں؟ پیو جیندا وی ہووے تے حصے مڑ وی ڈھیہہ جاندے نے۔ جے پیو سیاݨا ہووے تے اودوں بھراواں نوں ونڈ کے دتی جاوے۔ میں آ جاونا ہے تے مڑ کر لیساں خیر صلاح، میں کو دے توں جدوں مرضی آ، سانوں کوئی نہیں۔ اچھا۔ سمجھ آئی نا؟ سانوں حصہ چاہیدا ہے۔ چپ کر۔ بھرجائی توں کیوں سوڑی پئی کھڑی؟ میں آ جاونا تے مڑ ونڈ لیساں جائیداد کتے میں نال۔ توں آ جاویں۔ چپ کر۔ پر میں اس گھر دے وچ نہیں رہنا، مینوں اپنا حصہ چاہیدا ہے تے اسی اپنا علیحدہ گھر بنا لیساں۔ حصہ لاؤ، آئے، آئے۔ اے توں ویکھدا پیا ہے، اے توں ویکھدا پیا، ہن مینوں ٹوٹھ وکھاوندا پیا۔ نا تے میری گل سن لا، اے میں اے کوئی لکھ کے دتی جاندا بھئی جیہڑی اس اوتھے کمائی کرنی ہے، اس بھرجائی ول گھلنی ہے یا میرے ول گھلنی ہے۔ اے اوتھے اپنی کمائی اپنے کول رکھے، میں پچھوں ہر شے دی کراں، تیری کراں، میں کہیں دے پلے آں بھلا؟ ابا، گل سن میری، ٹھیک ہے، گھر دا اسی کردے آں، روٹی میں تینوں پکا کے دینی آں، سارا گھر دا میں کردی آں۔ میں کوئی نہیں دیونا حصہ، اجے تک میں جیندا بیٹھا، میں کوئی نہیں دینا۔ گل مکی۔ کیوں نہیں توں حصہ دینا؟ نہیں توں دینا؟ میں نہیں دینا۔ اک منٹ، کیوں نہیں دینا توں حصہ؟ میری مرضی دی گل ہے۔ کیہڑی مرضی دی گل؟ میری مرضی دی گل۔ کیوں؟ چھوہریں میرے اگوں آنیاں نہ تاں۔ اینوں وی تاں توں باہر گھل سٹدا ہے نا، اوہنوں کیوں کڈھدا پیا؟ میرے واسطے اے رہ تے پئے مڈی، میں حصہ نہیں دینا۔ جتن تائیں میں حصہ لے کے کھلونا۔ توں جا۔ اتھے تاں لڑائی پئی، جا۔ کدے جاؤ؟ جا، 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 جا۔ ایدوں ویکھ۔ او وگ گیا، حصہ میں یا تاں مر جاساں نا۔ ہیں؟ جے تینوں ڈھیر شوق آ نا تاں مڑ اے وی پھلاں دے ہار پیسیں گیا۔ پھلاں دے ہار۔ جے رہی زندگی تاں۔ سوانی دا پٹھو۔ میری گل پیا سندا ضرور، توں میری گھر وچ بے سوادی کراویں لگو آ۔ سوانی دا پٹھو بنے ہویا، پیو دی او میرے پٹھو نہیں پیا ہویا، سمجھ آئی نا؟ چپ کر۔ چپ۔ چپ، میں جنی کو چپ کرنی اے، میں چپ کر لئی اے۔ میں بڑا برداشت کر لیا، ہن نہیں میرے کول برداشت ہوندا۔ میں کوئی نہیں حصہ دیونا، گل مکی۔ گل مکی، میں حصہ لے کے کھلونا ای۔ اوئے حصہ لے لیساں، پریشان نہ ہو، جیویں توں آکھیا میں ایویں۔ جیویں مینوں ٹھٹھ وکھاندا پیا بھئی میرے کول نہیں حصہ، میں نہیں دینا، پر میں حصہ لے کے کھلونا، ایہہ گل یاد رکھیں۔ ٹھیک ہے، اور بھائی اچھا بھی ہن موبلائل دا ڈبہ سکوٹر دے وچ چینج کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام، حیدر پتر، کی حال ہے؟ خیر بابا، ٹھیک۔ ٹھیک ہے۔ تے کدے تیاری تے بیگ تے ہنے نال؟ چاچا، امریکہ جاؤں، ابے ہوراں کوئی نہ تھانوں دسیا؟ او دسیا تھا نے، اے میں کوئی نہیں دسیا بھئی توں اج تیار ہے تے اج نکلیا جانا۔ جی ہاں، میں آکھیا چلو شہر چھوہراں نوں مل لیساں۔ اچھا۔ تاں مڑ اگاں۔ ہاں بھائی، او ایہہ دوستاں نال بندو ہویو۔ جی ہاں۔ بھائی توں آہنا ہے بھائی اج مل مل کے تے وگ جاساں شہر۔ جی ہاں۔ اتھے دوستاں نوں ملساں۔ ہاں۔ راتی اتھے رہساں۔ جی ہاں۔ گپاں گرڑے مریا۔ ہاں۔ تے دمی آؤ تاں پھر اچھا، جی ہاں، صبح the flight ہے۔ جی ہاں، صبح دی ہے تے میں آکھیا توں لگیا جانا، چاچے نوں مل لئیں، نالے ابے ڈھیر تاکید کیتی آ۔ اچھا۔ چاچے نوں مل کے جاؤ۔ ٹھیک ہے میرا پتر، جی ہاں، شاباش۔ صحیح۔ ابے دا کوئی خیال رکھیا جی، مگر تہانوں پتہ ہی ہے جیہڑے حالات چلدے۔ اچھا، نہیں، رویہ کیویں ہے او دوئی دا، او تے تیرے بھرا دا تے؟ سارے نال لڑدے شڑدے رہندے تے حصیاں دی انہاں نوں پئی ہوئی ہے۔ ہلا۔ ہاں، او بڑا کم خراب آ تے کوئی خیال رکھیں مڑ انہاں دا۔ نہیں، نہیں، توں بے فکر رہو، میرا او بھرا ہویا تے مینوں ہویا بہوں پیارا۔ جی ہاں۔ تے میں اوہدا خیال رکھیساں۔ جی ہاں۔ تے توں نا میرا پتر، مڑ تے فون شون مینوں وی مڑ کیتی رکھیں۔ ٹھیک ہے چاچا، کیوں نہیں؟ ہاں، ٹھیک ہے۔ پیو نوں فون کیتی رکھیں، مینوں وی فون کیتی رکھیں۔ نہیں، خیر ہو، کرنا کیوں نہیں کرنا؟ ٹھیک ہے میرا پتر، ٹھیک ہے۔ تے کوئی چاہ پانی کر لے آ۔ نہیں، لیٹ ہوندی پئی ہے تے مڑ اگاں کھانا بنیا پیا۔ اچھا۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ یار، چلو ساڈا ہی کوئی باہر وگ جاسی تے نال میرا بھرا خوش ہو جاسی۔ تے او آہدا تاں ہے بھئی جیہڑی میری نونہہ ہے نا، او چوک چرنی ہے، پر نہیں، سارا کجھ ملنگی دا ہے۔ خیر ہووے شالا، میں بھرا دا پتہ کیتی رکھساں۔ بہوں ذلیل ہے اس نونہہ توں۔ اللہ تینوں سکھ دیوے پنجتن پاک ملنگی۔ اکھے تیری میری کیہڑی لڑائی اے، آسے توں چن لڑیندا اے، تیں توں نکھڑ کے ڈھولا کلیاں وے کدن رہیندا اے۔ تیری میری کیہڑی لڑائی اے، آسے توں چن لڑی۔ اوئے بس کر، چل نا اٹھ۔ اوئے اتھے کھلو نا، اتھے کھلو، اتھے کھلو۔ پنن دا کوئی ڈھنگ سکھو۔ اللہ تینوں سکھ دے۔ اللہ مینوں نہ سکھ دیوے، توں چپ کر کے وگ جا۔ صدا پئی کرنی۔ اپر آ جا۔ تیرا ویہڑا وسدا رہوے تے اللہ تینوں خیر کرے۔ اللہ مدینے لے جاوی ملنگی صاحب۔ مینوں 500 روپیہ وی دیو، ٹوپے آٹے دا وی دیو۔ ٹوپا آٹے دا ہی دیو تے 500 روپیہ کیوں اتھے رکھ گئی ہیں؟ بڑے اوکھے کمائنے آں۔ سمجھ آئی؟ تے اگر وگ جا، نہیں تاں میں کجھ ہور ہی کرتا ہوں۔ جا، مگروں لہہ۔ تیرے کول کوئی نہیں؟ میں تینوں کتھوں دیواں، دے کے گئی ہوئی ہیں۔ او بھکھا ننگا ہو گیا۔ اوئے ہاں، چپ۔ اوترے بوترے آ۔ او شالا تیرے منہ تے پون او کیڑے۔ او تینوں کیڑے کھا جاون۔ او توں فقیراں نال ایہو جیہے کم کرے نا۔ او تینوں شالا وڈھے ہلکا کتا۔ وگ جا۔ پراں وگ جا، خدا دا نام منو۔ جیہڑا وگدا پنن آ جاندا، پنن رکھ کے گئے ہو۔ میں تینوں دساں۔ دساں۔ تیرے منہ چ کیڑے پون نی، بے ایمان اوڑ کی آ، او تینوں خدا چٹ کرے تے جانے یار دا بچڑا، توں ہلکیا ہو کے مرنا۔ توں ہلکیا ہو کے توں پنیا مرنا۔ او کتے بے ایمان کمینے آ۔ تیرے رنگا تاں جاؤ۔ آ وگ جا، میں سوانی تے ہتھ نہیں چاؤ، وگ جا پراں۔ اے لے توں چا میں تے ہتھ، میں توں مارنا تیرے ڈول میں اتے۔ او چھوڑ۔ بندہ نہیں تاں۔ او توں جاونا ہے کوئی نہ؟ کوئی نہیں میں جاونا۔ میں تیرا سر پاڑ کے جاونا۔ سر پاڑ کے۔ بھکھا ننگا اوترا بوترا۔ جا۔ کی ہویا کھلوتا ہے؟ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ کی ہویا کھلوتا؟ جڑ بندے منہ۔ لگی آ، ایہہ 500 روپیہ دے چپ آ تے اتھے رکھ گئے۔ تے دے دیویں، اے کی ہوون لگا ای؟ اے 500 دے نال تے ٹوپا آٹے دے نال توں غریب ہون لگا ایں؟ اے چپ کر، غریب دی دھی۔ چغل چغل لائی ہوئی ہے۔ چغل چغل لائی ہوئی ہے۔ تسی کمال کیتی کھلوتے ہو۔ او میری دھی، اس ہلکیا ہو کے مرنا، ایندے کول کوئی وی نہیں، بھکھ تے نہ۔ واہ، واہ، واہ۔ شرم تے نہیں آندی او ابا، شرم تے نہیں آندی۔ کانواں دے آکھے ڈھور مردے پئے۔ فقیر دی دعا جیہڑی ہوندی ہے نا، او عرش ہلا دیندی، بد دعا نہ لیا کر۔ پراں جاویں، فقیر کھلوندے نے دے۔ اوہنوں دے چھڈ کوئی شے۔ تے تیرے او تے ہوئے تے بے ایمان۔ کی نہ میں چپ، کی چپ کراں؟ تماشا تساں بنایا ہویا۔ تماشا میں اے جیہڑا میں کمائنا، انہاں واسطے کمائنا۔ تے مڑ کی ہو گیا جے تہانوں اوہنے 500 آکھیا، تہانوں 50 روپے دے چھڈے آئے تے کجھ نہیں ہون لگا۔ 50 روپیہ ہی کماونا اوکھا ہے۔ اے اوکھا ہے۔ او جیہڑیاں تینوں اینیاں بد دعاواں دے کے وگ گئی ہے، او ہن تیرے جیب بھر گئی ہے تیری۔ اوئے میں نہیں، بددعائیں انہاں دیاں لگدیاں۔ ہاں، تینوں نہیں لگدیاں۔ ہاں، پہلے تیری چوسنی ورگا منہ نکلیا ہویا ہے۔ چوسنی ورگا، بڑی توں راٹھ ہے بھائی۔ راٹھ ہی ہاں میں، سمجھ آئی نا؟ او توں ہیں ہن میرے کول، میں تینوں چھٹا مارنا، باہر گھل چھوڑنا۔ توں مینوں چھٹا مارنا ہے؟ ایڈا کھلو توں ایڈا رہندا نہیں توں۔ چھورے تینوں، توں میرے تے بکواس کرنی ہے میرے اگوں۔ واہ وی واہ، واہ واہ واہ، کیا بات ہے۔ نونہہ تے جھاڑو ماردا پیا، واہ وی واہ۔ نونہہ تے جھاڑو ماردا پیا۔ جناب دے مارے۔ شرم تاں نہیں آندی ابا؟ اے توں ادا ہی ساجد نال کیتی کر، میرے نال نہ گل کیتی کر۔ کیوں، تیرے نال کیوں نہ میں کراں؟ تے پہلی گل اے، کی بنیا میرے حصے دا؟ حصے دا؟ حصہ ہے ہی کوئی نہ، میں دینا۔ کیوں؟ نہ، نہ، نہ۔ میری گل سن، اے نہ سمجھ کہ میں بھئی نکی جی، میں نکی جی گل لے کے تے میں بہہ جاساں۔ نہیں، توں تاں بہوں وڈی۔ وڈی ہاں تے میں آہدی پئی میں حصہ لینا ہے اپنا۔ حصہ تاں میرے کول لینا ہی نہیں، دو سوانی مرو تے لو حصہ۔ تے لوساں، کیوں نہیں لیساں؟ میں تے بڑا دیساں حصہ۔ میری گل سن۔ بڑا دیساں۔ پکاساں میں، ہاں۔ میں پکا کے دینی آں نا۔ ہاں۔ کھوانی وی میں آں۔ ہاں۔ ٹھیک ہے؟ حصہ دیسیں تے روٹی دیساں۔ میں ہوٹل توں کھا لے، حصہ کوئی نہیں۔ ہوٹل کی؟ تیرے جیہڑی تالے دی چابی ہے، تیرا سارا کچھ میں چا لیا ہے۔ تے مڑ مینوں پتہ لگسی جیویں توں ہوٹل تے جا کے روٹی کھاسیں۔ توں چا لیا، انگوٹھے تاں میں ہی لانے نا۔ کوئی توں انگوٹھے لانے نے؟ انگوٹھے تاں میں ہی لانے نا۔ ہاں۔ واہ، کیا بات ہے۔ اے لے، منہ ہے لین والا؟ ہاں، ہے۔ کی ہے میرے منہ؟ او تے تانوں میں بڑا تیرے نالوں سوہنا میرا منہ ہے۔ ہاں، بڑا دیساں تانوں۔ لے لیساں میں۔ ہاں۔ چھپاکی جئی، مگروں وی نہیں لاہندی۔ میں ذری نہیں دیونا، کاشا نہیں دیونا۔ ہن میں بیٹھا، میں دیوں کائی نہیں۔ ہاں، چلو ٹھیک ہے، ہن آیا نوں کھلوتا، آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ انہاں نوں میں بڑا حصہ دینا، بڑے حصے اج کل انہاں نوں دینے۔ انہاں دا منہ نہیں۔ السلام علیکم۔ بسم اللہ، بسم اللہ، بھائیا، کی حال ہے؟ بہن ہے۔ خیر۔ کی خیر تے ہئی؟ اکھی اور بھاجی۔ میرا بھرا، میں بہوں تنگ ہاں۔ کیوں؟ اتنا تنگ ہاں نا، بے کلا تنگ۔ ایس پتر کوں تے ایس نونہہ۔ اے تیرے آکھے لگدے۔ ہن چھوہر میں باہر گھلیا۔ اک چوک چندرنی بھج وگی۔ اچھا۔ میرے پتر نوں جا پٹے سی، اورا ٹوریا، اپنا حصہ لے لا۔ اس حصہ کو دیونا ہے۔ او پتہ نہیں اتھے مرسی یا جیسی، جاندا سفر تے پیا، ویکھ لا انصاف۔ انہاں نوں کیہڑی حصے دی پئی ہوئی ہونے نال کی؟ اوئے، او تو اوہدے تلیاں ہی نہیں لگن دیندی پئی۔ او جیہڑی ودی ہے نا چھپاکو، ہاں۔ او اوہدی تلیاں نہیں لگن دیندی پئی۔ او آہندی ہے، حصہ لاؤ تے اس توں ہنے لاؤ، ہن میرے بکی پے کے گئی۔ تے ساجو کی اوہدی زبان بولیندا ہے کہ تیرے نال؟ او ساجو اوہدی زبان بولیندا۔ اچھا۔ میرے نال ساجو ہی کوئی نہیں۔ سمجھ آئی؟ مینوں بچا لے، مینوں تے انہاں دا اونج ہی ہول ہے ہن۔ سمجھ آئی؟ اے آہندے نے اساں لینی ہے، مڑ پئی آہندی ہے، میں تیری سیب وچوں ہر شے کڈھ لینی ہے۔ ہلا، اتنی گلاں ہو گئیاں؟ ہاں، آہندی ہے میں کڈھ لئی آئی۔ تے مارنی آئی ہے، چھپاکو جی دے بوتھے تے مارنی آئی ہے۔ مارن لگا، آ مارن لگا بوکھا۔ مڑ پئی آہندی ہتھ، مڑ میں آکھیا بھئی میری عمر دا تقاضا ہے، میرے کو ہتھ چا چائے تے میری تے رڑی نکل جاونی۔ ہلا چلو خیر، مکا لینا۔ انہاں تیرا گل مکا۔ ہین کدے؟ ائیں، ائیں وگ گئی جی، ائیں، ائیں نکل گئی۔ چلو آ جاندے۔ ہاں۔ او باجیا، تینوں نا ہن میں لے جاواں۔ بالا وی بہوں ہی سر گئی ہے، تینوں میں آہندا موں۔ توں تے اس نال ہی کھیڈدا رہیا کر، توں تے جیویں نیانا ہے نا۔ اوئے اکھیں تاں نہ کڈھوں میریاں، بوڈ گئی آ۔ نہیں کڈھوں میریاں۔ تینوں پتہ۔ اینوں تھلے رکھ۔ جی، غلطی ہو گئی جی۔ تینوں پتہ شالا ماواں کسے دیاں نہ مرن او۔ ایندی ماں تینوں پتہ مر گئی ہوئی ہے۔ اسے اینوں سانبھ کے، وڈیاں کر کے، ویچ کے تیرے نک دے کوکے بنواونے تیرے۔ میں کوکے شوکے میں نہیں او لینے۔ سمجھ آئی نا؟ جیہڑے توں مینوں کوکے پوائی کھلوتا ہے نا، اے وی مینوں پتہ ہے۔ گل سن میری۔ جی۔ ٹھیک ہے، تیرے پیو نے میرے نال چنگی نہیں او کیتی۔ کی بنیا مڑ او؟ اج اس میری او بے عزتی کیتی نا، اونوں پتہ بھئی اوہدا پیو، تیرا اوہدا سائیں جیہڑا سیر دا ساجد گھر کوئی نہیں ہے۔ اس میری او بے عزتی کیتی، او بے عزتی کیتی ہے۔ لوتھے چار پنج مارے اس نوں، مڑ میرے تے بوکر وی ماری اس۔ تے وجہ کی بنی ہے؟ اس تینوں کیوں مارے؟ ایڈا پاگل آ، بہت تینوں جوڑ گیا۔ ہلا، تینوں نہیں پتہ اوہدا؟ او تے اگے ہی انج دا ہے۔ او تاں گل ٹھیک ہے، بہرحال کجھ گزارا کیتا کر۔ او میں تینوں پہلاں دسدی پئی آں، جے مینوں ہن اج حصہ نہ ملیا، میں پیکیاں تے وگ جاونا اے۔ ہلا توں میری گل سن، او توں اونوں نا کائی گل وی نہیں کرنی، تیرے نال او اس جیہڑیاں کیتیاں، جے میں اے اوندے ویر پورے نہ کراں تاں مڑ مینوں آکھ۔ توں کی ویر پورے کر لیساں؟ گل تے تیرے کول ہوندی نہیں پئی۔ میں ساریاں گلاں اپنیاں کردی پئی آں تے سر کھپاندی پئی آں اپنا۔ میں من پسند دی شادی اس توں کیتی آ، میں نہیں ہلوتھا نال جڑ جاویں۔ میں تینوں ہلوتھا نہیں ماردی پئی، تینوں سمجھاندی پئی آں بھئی اپنا حصہ لے لا۔ اور باجے لینے آ۔ آئے میں ویہندا پیا کیویں نہیں دیندا۔ تے نالے اوہدے نال گل کر کے میری جیہڑی بیگم ہے اوہدے تے توں کیوں ہتھ چایا ہے؟ میں اس توں ساری گل پچھساں گیا، بس توں جو نڈھے خان اتھے گھر تینوں میں بہا دینا۔ توں ایڈا ہی نہیں خان چھٹو وے، جس لے وگدا توں انچاٹ لتھا کیتی کھلا۔ تیری جرات کی پمدی ہے؟ اوہنوں ایہہ نہیں شرم آئی، اک میری نونہہ ہے، مینوں پکا کے دیندی ہے، مینوں کھواندی ہے، میرے کپڑے دھوندی ہے، سارا کردی ہے، مڑ وی اوہنوں کوئی نہیں ہے۔ میری جان او، میں تینوں ایہہ عرض کردا پیا، تیرے نال جس بندے گل کرنی نا، میں او بندہ ہی سروں ٹپا چھڈنا۔ میں ویکھ تینوں میں انج رکھنا جویں پھل رکھیندے نیں۔ مینوں پتہ ہے، جیہڑے میں گھر دے وچ آ پھل جویں رکھیندی، مینوں پتہ ہے۔ میں تاں اتھے گوہے جوگی رہ گئی ہاں، تے روٹیاں پکاون جوگی رہ گئی ہاں۔ محسوس نہ کر، آئے ویندے پئے۔ ہاں، محسوس نہ کراں تے ہور کی کراں؟ کر لینا میں اوہدے نال، چپ کر۔ کی کر لیسیں؟ اوہدے نال میں مک لینا جا کے۔ میری گل سن، اس دن جدوں آپاں گل کیتی آہی، مطلب حصے دی گل کیتی، اس دن وی تیرے کول حصے دی گل نہیں ہوئی۔ ہن توں آہندا پیا میں جا کے مڑ گل کر لینا۔ ہن کیویں گل کر لیں؟ ہن ایہہ دس، جدوں توں کردی پئی ہے، میں تے چپ کر گیا، یا تاں تیری گل جے ٹکدا تو آکھنا چنگا۔ میں، نہ، نہ، میں کری جاندا ہاں۔ تینوں تاں چج دی کوئی گل نہیں آندی پئی آہی۔ ہن توں جو کردی پئی ہے، میں اس توں چپ کیتا، ہلا بھج ہوراں۔ اٹھ ہوراں۔ ویکھ لینی آں میں اج تینوں۔ اصل نا ملنگی، او لگ گیا رن دے تھلے۔ جی ہاں۔ تے انج اگر تھلے لگا رہے نا، انج تیرا تاں گزارا نہیں نا ہونا۔ نہیں، نہیں، میں تو اونج لا رہے۔ میرا پتہ نہیں کریسن تے کریسن کی۔ السلام علیکم جی۔ وعلیکم۔ کی حال ہے بابا جی؟ کی حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ چھوہرے والے ہتھ ہی پھرا لا۔ ٹھیک ہے۔ میرے نال کیہڑی لڑائی ہے؟ مینوں کوئی نہیں لڑائی شڑائی۔ چلو ٹھیک ہے۔ بابا جی، میری گل سنو۔ ہاں جی۔ آ رب توں گیا، چلو اللہ تینوں لے آندا ہے۔ ہاں۔ تے اللہ ہن تینوں خیر نال گھر وی لے جاسی گیا۔ آ جیہڑا میرا پیو اے، اینوں سمجھا، اینوں کو ہاڑا بلا کر توں، اینوں سائے ترلے تپرلے اگے میں کیتی بیٹھا ہوں۔ جیہڑا میرا نا حصہ بندا جائیداد وچوں، او عزت نال ونڈ کے میرا لامے رکھے۔ جی۔ میں سوانی ہن نہیں اج کر دیندی۔ بڑی گل کیتی، بڑی گل کیتی۔ اچھا، ایہہ دسو، جی ہاں۔ جیہڑا اللہ پاک ہے، جی ہاں۔ اس دماغ کیوں گھتے ہویا ہے؟ عقل واسطے بھئی اینوں ورتو۔ بھئی اینوں سوچو۔ جی ہاں۔ او مرے ہوئے آ جناب دی لعنت ہوئی ہے تے ایتھے او نہ جمیا خنزیر آ۔ او ایہہ دس، او ہک تاں وگ گیا امریکہ۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ دوآ توں ہے۔ جی ہاں۔ او کتیا، او توں جو اس سوانی نوں لے کے ہن واندا رہسیں تے وکھرا ہو جاسیں۔ ہاں۔ توں مینوں ایہہ دس۔ جی ہاں۔ ایس غریب کدے جاونا؟ او اینوں کائیں پکا کے دیونی ہے؟ توں ہے۔ اچھا۔ ایس تیری سوانی پکا کے دیونی ہے۔ اچھا۔ ہاں۔ آ جیہڑی اس دے نال ایں ویندی پئی جیویں سکھ نوں بیڑا ویندا ہے۔ ٹھیک ہے۔ او کنجرا، توں حیا چا کر، تیرا پیو نہیں او؟ جس لے تیری گل بابا مکے، مینوں ٹائم لازمی وچوں دیویں۔ اچھا۔ ہاں۔ ٹائم میں تینوں آ دتی کھلوتا۔ اچھا۔ میری گل سن۔ ہاں۔ اینوں پکا کے کھواونا نے۔ ٹھیک ہے۔ جتن تائیں او کرم والا حیدر نہیں نہ آمدا۔ ٹھیک ہے۔ اتن تائیں خبردار جے تساں حصے دا ناں لیا۔ ٹھیک ہے۔ باقی اس مرن، ہن میری ضد ہو گئی ہے۔ اچھا۔ اس مرنا تے تاں تہاڈے حصے ہونے۔ ٹھیک ہے۔ نہیں تے حصہ توں جیندیاں نوں لے سکدا۔ چاچا، گل سن میری۔ کی گل؟ ٹھیک ہے۔ ساری زندگی اسی ہن اینوں بڑا سنبھال لیا۔ اچھا۔ ہن ساڈے کول نہیں سنبھالیا جاندا۔ ساڈا حصہ دیوے، ٹھیک ہے، ساڈے ناں کرا چھڈے۔ اسی او پکا کے دتے، دے کے دساں، روٹی پکا کے دے دیا کرساں۔ جیہڑی توں پکا دیونی۔ بس ساڈے ناں کر چھڈے ساڈا حصہ۔ ہن چنگی رہ گئی ہے، پتر نوں بلا لے نا میرے نوں۔ عثمان، اورا۔ کر گئی نا ساواں۔ کی میں ساواں کیتا ہے؟ تے ساواں ہی کیتی کھلوتی ہے۔ چاچا، توں چپ کر جا۔ بھونک نہیں ہے، کتیا۔ بابا جی، میری چپ۔ خبردار۔ مڑ اپنا بھرا نوں سمجھا تے ساڈا حصہ دے۔ میں سمجھا لینا۔ آ گیا، آ گیا۔ کھلونی ہے، توں کدا آئی؟ آ دادے نوں سلام دے پہلے۔ چل اندر وڑ۔ السلام علیکم۔ کی حال ہے پتر؟ ٹھیک۔ اندر جا توں۔ اوئے، وگ جاسی گئی۔ توں کھلو، نہ بھونک توں وی کتیا۔ میری ہن گل سن لیو پہلے جی۔ تساں اگے ساریاں گلاں کیتیاں، میں تہانوں کئی گل کیتی ہے، میں تہاڈی چپ کر کے سنی ہے۔ اچھا۔ جیہڑی توں حیدر علی دی گل پیا کریندا، او باہر وگ گیا ہے۔ اچھا۔ اس کمائیاں دے کے گھلنیاں نے، اس وی کمائیاں جے گھلیاں تے پیو ول گھلنیاں سو۔ اچھا۔ میرے ول اس کوئی نہیں گھلنیاں۔ ہاں۔ آ ویکھ لا، میرا پتر ودا یا کوئی نہیں ودا۔ ودا۔ اس دی تاں ہالی شادی ہوسی، پرنیسی، تاں گل بنسی گئی۔ میں اترا کوئی نہیں، پر میرا کوئی اتراں دے وچ ناواں لکھیا ہویا۔ اچھا۔ بھئی ہر شے انہاں دی ہے۔ میں دمی مر جاواں۔ اس بال نوں تینوں پک کے پہ مگروں چاچا حصے ونڈ دیسی گیا۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے یار تیری، او کیا پڑھیاں لکھیاں گلاں ہوندیاں پئیاں، پڑھیاں لکھیاں۔ کیا بات ہے۔ او توں مینوں ایہہ دس۔ اورے میں بابا جی، غلط کریندا پیا توں وی جیہڑا مینوں نا توں مینوں، توں مینوں ایہہ دس، مینوں ایہہ دس۔ ایڈا سارا ہاں۔ جی ہاں۔ گلر جیڈا توں ہاں۔ اس تینوں پال کے لیندا۔ او ایہدا کیہڑا قصور ہے؟ این توں کی اجر دتی کھلوتا ہیں؟ مڑ اس تیری شادی کیتی، اتنے اس خرچے کیتے، او کنجرا، او تینوں اتنی تمیز کائی نہیں بھئی اپنے پیو کلے نوں چھڈ کے تے توں پیا آہنا میں وکھرے ہونا۔ آ ویکھ، آ ویکھ، آ ٹھوٹھ ویہندا پیا۔ میں بابا بڑا ویہندا پیا، میریاں اکھیں دو ہن۔ اس مرنا ہے۔ اچھا۔ تے توں حصہ لینا ہے۔ ٹھیک ہے۔ نہیں تاں ایتھے مرنا کھپنا ہی نے، ایہدی پکاونی نے۔ بھلا اک ہور گل سمجھا کھان۔ جس لے پرنیا ہی میری ماں نالوں، اینوں میں آکھیا با توں پرنے، اچھا۔ توں مینوں جا، کی میری غلطی ہو گئی جیہڑا میں ایندے گھر جم کھلوتا موں؟ اے میرے کولوں غلطی ہوئی ہے؟ ایندے کولوں غلطی ہوئی ہے جیہڑا مینوں جا لے سوئی سامدا پیا۔ بھونک نہ، بھونک۔ نطفہ ہی۔ توں تاں نطفہ۔ مک لینا تیرے نال میں بڑا۔ چپ کر۔ توں نطفہ حرام دا کتیا۔ غیرت نہ ہووے۔ میری گل سن۔ جی۔ میں جاندا پیا۔ اچھا۔ اس دے نال کوئی الف بے جائیں کیتی نا۔ ٹھیک ہے۔ میں اوہدیاں آندراں کڈھ لینیاں نے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، اے میں تینوں دسیندا پیا۔ ہاں، ٹھیک ہے۔ چل اندر۔ بکواس کرے نا کتیا۔ اے کم بڑا خراب ہویا۔ اس نوں میں سدھیاں کر لیساں۔ بڑا کم۔ توں بے فکر رہ۔ آ چوک چندر دی کم خراب۔ اے رہسی نہیں ایتھے۔ اس چوک چندر نال میں او کرساں نا جیہڑی سانگریاں گوہ نال کیتی آئی۔ توں بے فکر رہ۔ تے میرا کوئی خبر ہی لئی رکھیں۔ میں تیری خبر ہن روز لیندا رہساں۔ ہاں، روز۔ توں بے فکر رہ، ہاں۔ تے اور بھاجا میں تینوں دسینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ساجو، بھلا ہک گل سوچ کھانو۔ چاچا وی تینوں پتہ ہے، پیو دے آکھے لگ کے او مار کٹ کے الٹا گھوس وی دانا لائیے، ہتھی چ پھدائیے، او وی وگ گیا۔ سمجھ آندی پئی گل دی؟ تے سوچدا ہن اے گل پیا، جیہڑی گل اس کیتی ہے نا، بھئی ایندے مویاں ہی تینوں حصہ ڈھیونا ہے، اونج تینوں کوئی نہیں ڈھیونا۔ ہن ہک کم کریندا سوانی توں چوری چوری۔ بھرا وی تینوں پتہ ہے باہر ہے، جس لے پیو دا گتا ولی جاونا نا، اس لے بھرا وی اسے ٹائم آ جاونا باہروں۔ ٹھیک ہو گیا۔ اس لے اسے چاچے آونا ہے، ہک تاں انہاں کتیاں ہی کوئی نہیں ڈھان دیندے نہ دے، نہ راتی بندہ جاگ جاگ کے مر گیا، یا اکھ لگے ٹٹاؤں۔ جس لے اس وی باہروں آ جاونا ہے، چاچے سن لینا۔ اس چاچے وچ بہہ کے آپے حصے کر کے دوواں بھراواں دیونے نے، اس آکھنا، اے توں لے لا، او توں لے لا۔ ٹھیک ہو گیا۔ پیو نوں سروں ونجائینا، اے جاسی مر، ٹھاؤ ٹھاؤ حصے ونڈے جاسن گے، اللہ اللہ تے خیر صلا۔ تے پیو نوں روساں انج بہہ کے ٹک ٹک کے کسے نوں ججمنٹ وی نہ ہوسی۔ تے سوانی نے بھیا ناں نہیں ملیندا، سوانیاں دا کول ہوندا کھتی دے وچ۔ اے تے جس لے کسے سہیلی کول بیٹھی اس تاں ڈھڈ پاڑ بانا سا۔ نہیں میرے سائیں تاں ایں چا کیتا میرے پیچھے۔ اے کم بھیا ایں کرنا پکا پیڈا۔ کھا لو کرنا آلیو، کھا لو، شاباش گڈے، شاباش، شاباش۔ ہن پائے گئے پٹھے، ہن اللہ خیر رکھے نا، تے وچھی نوں کجھ ہے، اے کوئی نہیں۔ او سبو، کیڑا بندہ؟ آ ودا آ چوسنی دے منہ والا، لمبی منہ آ۔ ہلے دسو۔ اے جے تہاڈے گھر گئی خیرات لین، تو اینوں وادھے کیوں کیتے تے گالی کیوں کڈھیا اینوں؟ اگے فقیر ڈھڈ بوئے تے کدی نہیں آیا۔ گل سنیں گا۔ فقیر دے منگن دا ہی کوئی انداز ہوندا۔ تے کی تیرے منہ مٹی گھتی؟ اوئے، ہک منٹ ہن۔ مٹی پوے نا۔ تے تیرے منہ مٹی پوے ستاراں دی۔ اچھا رے، اچھا رے، اچھا رے، خدا دا نام من آرام کر۔ گل کر۔ میں اے گل پیا کرینا، فقیر انج آ کے منگدا، لگا آیا تے جتیاں لین لگ گیا۔ اس پتہ نہیں کدھر کی وقت میں کڈھیاں۔ تے میں تیرے نال چٹیاں لائیاں، میں تیرے کول بیٹھی، الٹا تو دھکا چا دتا، اور نکھاندے ہڑ بندے آ۔ توں ہن سن۔ غریب دی حقی آیا، فقیر وی آیا، سنیا ای؟ پر سانوں غیرت وڈی ہے، سنیا، اسی لڑ وی پونے ہاں تے سر کدی نوں چھکیا ساں۔ تیں اچھا، اچھا، میرے نال تساں کی لڑنا؟ جے تہاڈی میری برابری ہے، میں زمیندار بندہ تے تسی پنڈاں والے۔ زمیندار دا چل، چل۔ اجا پر مگرو لا۔ چلو۔ لعنت پوی، دفع کر سب۔ دورا میرے کول نہ کھلو جا۔ چل، چل، دفع۔ روندے بچڑے، اگے آج صحیح۔ ہاں نا، اے تینوں ویکھ جانی یاری دا بچڑا، تینوں موت کوئی نہ دی ہے، میری وی دعا۔ بھونک پر جا۔ بھونک کے مرنا کتے آر، کتے آر، بھونک کے مرنا، بھونک کے مرے۔ جتیاں جئیاں، چبلاں جئیاں، پنڈاں والے، لودھاں، خنزیر۔ خیر ہووے بھائی، ککڑ نہ ونجا جاویں۔ ابا جی، تے کی کرو ہو؟ میرا پوترا ہے، کترا پیا کنجینا۔ ہاں۔ کجھ گھتے ہی منہ۔ اچھا۔ کجھ کنجیندا پیا۔ تے او اگے میں گھت گیا منہ تے او مک وی گیا، مڑ توں گھتیندا ودا، میرا دل آ توں نہ گھت تیرے ایویں۔ ہاں، ابا جی ہتھ رکھ دے، میں آپے گھت لواں منہ۔ ساجد توں؟ یار، کیوں پریشان ہو گیا؟ توں میرا پیو ویں تے خیر تاں ہے، میں تیری اکھیائی نہیں برداشت کردا۔ میں ہن او رن نہیں چھڈ دیونی کتی تیرے پچھے۔ میرا پتر۔ میرے کولوں جو غلطی ہوئی ہے نا، آئے ویندا پیا میں تیرے پیر۔ نہ پتر، نہ، نہ، نہ۔ توں مینوں معاف کر چا، سمجھ آندی پئی ہے؟ نہ میرا پتر۔ ہاں، مینوں نہ۔ اے کی چوچلے ہوندے پئے نے تے پیر پھریندے پئے نے تے منتاں ہوندیاں پئیاں نے، کیہڑی وجہ توں؟ در در پستی گلر چھوٹیا، اے توں مار سوں چباڑے چو۔ چل دفع ہو اگاں۔ تینوں میں اک واری نہیں آکھیا ونج رہ پراں۔ توں مینوں چاٹ ماری اے۔ بے غیرتی جے، ہر ٹائم زبان وگائی رکھدی اے توں میرے نال۔ میرا پیو اے اپنا، میں جو مرضی کراں، بھاویں اوندے پیر چماں، بھاویں پیر پھداں، توں مامی لگدی اس گل دی؟ تینوں میں ہن کا مگروں جڑنی ہے بلا۔ جا وگ جا۔ ونج رہ میں تینوں ہٹ۔ جا۔ تینوں میں آہندا جا وگ جا۔ بد نسلی جنون دی تاں۔ کملی۔ او میرا پتر، او پہلوں غلط آہی، ہن صحیح ہو گیا۔ پیو میرے نال ووٹ بنائی رکھے س نا، پیو توں میرا نا۔ واہ، میرا پتر، واہ۔ احترام والی جگہ ہے۔ اللہ تیری زندگی کرے، توں تے یار بمب نہیں کڈھ دتی۔ میرا پتر، پیو پیو ہوندے نے۔ بالکل ایویں گل ہے جی۔ سمجھے گل ہے نا؟ ایویں گل ہے۔ پیو پیو ہوندے نے۔ بالکل۔ اے تاں ہک آئی تے ہک گئی تے دو سواڑی تے جتی دی مثال ہوندی ہے، پوری آئی تے ٹھیک ہے، آئی نہیں تاں آئی سٹ چھڈی۔ سٹ دتی۔ ہاں۔ اچھا میرا پتر۔ جی۔ ہن اے توں اتھاں رہنا۔ ہاں۔ میں جاندا پیاں، رمضان دے بھرا مر گیا۔ ہاں، ہاں۔ ادھر۔ اچھا۔ تے میرا پتر مڑ گھرے رہیں، گھرے رہیں۔ نہیں ابا جی، انج نہیں۔ اج جاونا ہے تے دوواں پیو پتراں رل کے جاونا ہے۔ تے جے نہیں جاونا تے مڑ توں وی کولے جاونا۔ واہ میرا پتر واہ، توں تاں بمب نہ کر۔ ہاں، رل کے۔ او میں آہنا، توں میری پیروی کریں۔ توں میرے پچھے پچھے ٹریں۔ میں تیرا نوکر۔ ہاں، تے ٹر ہن میرے نال۔ اور باجی۔ واہ جی واہ۔ ہاں، دوویں پیو پت فائدہ۔ نالے انہاں نوں میں دسیساں پیا میرا پتر۔ بالکل۔ اس باہر تے کا ہے۔ ہاں، بالکل ٹھیک ہے۔ ٹر آ میرا پتر۔ چلو، چلو جی۔ اللہ سوہنیا، مینوں معاف کریں۔ کم میں لازمی کرنے، مینوں مجبوری ہے، کرنا میں لازمی، تے بخشنا توں آپ ہے۔ اور ٹر میرا پتر۔ پتر، ہن میں راہ یاد نہیں پیا آندا۔ ایتھوں بننا ہو کہ ایڈے آؤ۔ آ ساویں گھراں کول جاونے آ۔ ابا جی، مینوں ایہہ گل سمجھا بھئی جیہڑا حلواں آلے تسی ایویں بنے جاندے ہو تے او اگوں کنکاں پیٹیاں ہوئیاں ہوون۔ ہاں۔ اوتھوں مڑ کے آہ توری والا بنا سدھا جاندا تے اگلی what انہاں دے گھر دے وچ۔ اوتھے کپڑے ترک نہیں، کپڑے ترک تسی اگے لگو جی۔ ٹریا میرا پتر، میں تے تھک گیا۔ اوئے ہاں۔ پیو جی، میری اک گل سن لا، اج او تیرے اگلے جیون دیاں گھڑیاں مک گئیاں نو۔ سمجھ آ گئی گل دی؟ ساجد، کی پیا آہنا مینوں توں؟ میں تیرا پیو ہاں کملا۔ کیہو جیاں گلاں پیا کرینا؟ میری گل سن، یاد آئی یا نہ یاد ہو، جدوں میری سوانی دی توں بے عزتی کیتی آ تے ایاں ہی ٹھوٹھ وکھایا نہیں کہ کوئی نہ نہیں وکھایا؟ آکھیا یا پئی میرے جیندیاں تینوں حصہ نہیں ڈھی سکدا، میرے مویاں ہی ڈھیسی گیا۔ جے مینوں تیرے مویاں میری سوانی وی راضی ہو جاوے تے مینوں حصہ وی ڈھی جاوے، تے میں تینوں جیوا کے کی کرنا بھلا؟ پترو، میری گل سن۔ بس، بس گا، ابا دی گل۔ یب گیا۔ ہن تاں حصے امدے نے کہ نہیں امدے؟ اوداں سدیا یا باہروں بھرا نویں، او راں باجیا بھتریے دا منہ کٹ جا تے نہ ہوندا۔ اس وی کٹیا۔ اس آکھیا، ایندے مویاں ونڈیاں پوسیں۔ ہن پیو پونیاں کہ کوئی نہیں پونیاں، عزت نال نہ منیا۔ او تاں کوئی ویندا پیا سی گیا۔ کوئی نہیں کرنا۔ اوئے آ تاں مینوں لگدا ملنگی ہے۔ اینوں کسے لڑی تاں نہیں ایتھوں؟ ملنگی؟ ایہہ جیندا ہے تے میں اگے انہاں دے گھر کول لنگھیا۔ جندرا بوہا وگا پیا، اینوں میں لے جانا اپنے گھر۔ پچھدا انہاں دا کی بنیا تے۔ پانی پیوینا اینوں، تے جوش تھوڑا اٹھسی۔ ملنگی، او ملنگی، آ پانی پیویں نا۔ آئے، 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 آئے۔ کی بنے ملنگی؟ اتوں اٹھ کے بہہ نا۔ کی بنے؟ پٹی۔ پٹیاں پیا ہویا، کی بنیا تینوں؟ میں؟ ہاں، تینوں کی بنیا؟ مینوں کی ہے؟ سدھا ہوویں نا۔ کی بنیا ای؟ مینوں پتر پھاہ دے کے مار گھتیا۔ پتر؟ کیوں؟ جائیداد دی خاطر۔ ہاں۔ اک کم کر میرا۔ کیہڑا؟ میرے بھرا تے فون کر، او آوے، مینوں لے جاوے۔ او توں انج کر، او اس گل نوں نا راز راز رہن دے۔ آئی سمجھ؟ بھرا نوں کوئی نہ فون کر توں۔ توں ایتھے رہ میرے کول۔ تے میں ہن ویکھنا بھئی تیرے پت تے تیری نونہہ کریندے کی ہن۔ آئی سمجھ؟ توں ایتھے میرے کول رہ تے خبردار توں باہر نہیں لت رکھنی۔ انہاں نوں ایویں ہی معلوم ہووے بھئی او مر گیا ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ آ سو میں کوئی تیرے نال کوئی ٹکر پانی دا کر لواں، ہیں؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، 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 ہاں۔ ساجدا، میرے سر نوں نا پیڑ چڑھی کھلوتی ہے رات دی۔ رات ہو گزر گئی ہے، چاچا ہجے تک گھر نہیں وڑیا۔ پتہ نہیں کس پاسے وگ گیا، کس پاسے نہیں۔ تینوں پتہ تاں ہے، مینوں تاں ٹینشن اینی لگی کھلوتی۔ یار، میں مندا پیا ہاں بھئی تینوں ٹینشن تاں لگی کھلی ہے۔ تیرے نالوں مینوں ٹینشن زیادہ ہے، سر نوں پیڑ ہے۔ ایہہ دھوتیاں لعنت وی نہیں لاہنی، ٹھیک ہے نا؟ دوئے نمبر تے انج ہے بھئی میں اوندا پتہ کر آیا ہاں، جدے جدے مینوں اوندی اوڑ کہان نا یا جدے جدے حقے تے جاندا، بہندا اٹھیندا ہے۔ میں ساری سر گر کیتی ہے۔ تے اوہدے چاچے نوں نمبر نوں فون کیتا، شاید اوہدے ہووے فون۔ چاچے نوں میں فون کیتا ہے، آمدا پیا۔ سمجھ آندی پئی ہے؟ مینوں تاں لگدا او نہیں آندا۔ اوئے دسو۔ جی۔ او یار، رات گزر گئی ہے۔ جی۔ تے توں ایتھے کھلوتا ہے، کدوں نوں پتہ کیتا؟ کوئی نہیں بابا جی، مینوں تاں سر کدوں وی کائی نہیں لگدی پئی جی۔ چاچا، میں تے آپ پریشان ہاں، پتہ نہیں کدے وگ گئے، کدے او نہیں۔ چوک چرنی ہے، توں تاں نہیں ہن کجھ کر چھڈیا؟ او چاچا، ہاں، میں بولنی ہاں، بھئی میں دل دی ماڑی نہیں ہاں، بولنی ہاں، پر مینوں آپ نوں پریشانی ہے بھئی کدے وگ گیا ہے۔ او یار، رات دا جو کوئی نہیں۔ جی ہاں۔ او تیرا کڑمیا تیرا پیو ہے، تے تینوں کوئی نہیں پتہ بھئی رات او کیہڑی پاسے گیا، کدوں کدوں پتہ کیتے؟ بابا جی، میری گل تاں سن لیو۔ اینوں میں راتی آکھیا ہا بھئی چاچے نوں جا کے راتی دس آ۔ او اک منٹ چپ کریں نا توں۔ میرے کولوں کل جدوں جاندا پیا نا جی، مشین تے پہلے میں کترا پایا، مڑ اس بعد وچ پایا، میں اسے مشین تے لگا گیا۔ میں اوندی منت کیتی ہے، میں اوندے پیر پھدے، میں اوندے نال رسائی کر لئی آ جی۔ ایہہ گئی ہے اتوں، اس وچ مڑ اسے اگلے لہجے دے وچ غلط بلارا کیتا، میں اوندے کساونے چاٹ وی ماری، اتوں بھجا چھڈیا مشین توں۔ او میں اوندیاں منتاں کیتیاں، میرے نال تاں اوندی رسائی ہو گئی آ۔ یاد رکھ، تیرا کوئی قصور نکلیا، میں تینوں تے پھاہ دے کے نہ ماراں تے میرے ناں جیون ہی نہیں، میرا بھرا کڈھنا ہی نہیں۔ میرا قصور کوئی نہیں ہے، میں تاں سگوں آپ نوں آہندی پئی بھئی جیون نوں سد دو، اوہدا بھرا ہے، اوہنوں پتہ لگسی۔ توں اوہدے نال لڑدی آں؟ لڑدی میں ہاں، پتہ مینوں، بڑبولی ہاں میں، دل دی ماڑی کوئی نہیں ہاں، ٹھیک ہے؟ میں تے اپنی ٹینشن ہے۔ ہولو بھونک، ہولو بھونک، میں بہت پریشان ہاں۔ بابا جی، تسی چپ کر۔ اوندے نال جو ایویں تسی کھپدے پئے ہو، ایویں تسی اوندے نال متھا لائی کھڑے۔ ہن ایہہ دس بھئی اونوں اساں مارنا، میرا پیو نہ ہئی، میں مار سکدا اونوں؟ اینوں میں، ایہہ دس جیڈا وی ہوئے، ایہہ اوندے نال لڑے، کھپے، اینوں میں مارن دیندا یا ہتھ چھوہی کرن دیندا؟ اپنے عقل نال گل سوچ۔ اپنے پیو دی خاطر مینوں اس چاٹ مار گھتی ہے۔ اوئے حال ہے، اوئے میں کیہڑی پاسے ہن ڈھونڈاں؟ لبھو ہن، میں تے آپ پریشان ہاں بھئی پتہ نہیں کدے وگ گیا۔ کس ویلے فون بند ہے سوں؟ اوندا فون تاں کلوکا بند ہے جی۔ ساری رات ہی میں ایڈی سردی دے وچ ہی میں سکوٹر او مینوں اج دسیندا پیا، کل مینوں کیوں نہیں دسیا؟ کل مینوں کیوں نہیں دسیا؟ ایہدا ہی قصور ہے، مینوں آکھیا ہا بھئی راتی دس چھڈ چاچے نوں۔ مینوں ایہہ غلطی لگی ہے، میں آکھیا بھئی دھمی دا جو نکلیا تے شامی آ ہی جانا، ہن ایہہ تاں نہ پتہ بھئی اس پوئیوں آونا ہی کوئی نہیں، جس توں میں تے تہاڈے نال رابطہ نہ کیتا۔ اور ٹور۔ باجی آؤ۔ ٹور۔ ملنگی، سنا، کوئی ول گل بنی ہو؟ ہاں، ہن کوئی صحیح ہے۔ توں سنا، میرے گھر گیا؟ تیرے گھر میں کوئی نہیں گیا۔ ہاں۔ تے ہن میں جانا، جا پتہ کرینا۔ کوئی پتہ کر انہاں دا، او کی پروگرام بنائی ودے۔ نہیں، ہن میں جانا پتہ کرینا، اگے میں ردا وتا ڈھوراں شوراں تے۔ ہاں۔ تے ہن میں جاندا پیا۔ میں باہر ہی کوئی نہیں نکلیا، تو میں آکھیا ہی چپ کر کے اندر بیٹھا رہیں۔ باہر نکلیں وی نہیں۔ پہلے مینوں آہندا پک کرن دے۔ ہاں، پک۔ ایہہ کریندے کی ہن؟ توں کر لا پک، انہاں ایہو ہی جائیداد ہی ونڈنی، ہور کی کرنی۔ کر لینا، میں او وی کر لینا، تے توں انج کر، آرام کر، سمجھ نہیں کوئی۔ سو تیرا سر بھمدا پیا ہونا، مینوں پتہ ہے۔ سو توں۔ طبیعت جو مڑ صحیح نہ ہوئی، کی کراں؟ آئے۔ بھرا نوں فون کیتا ای؟ جی ہاں بابا جی، کیتا ہے اونوں تے او وی آمدا پیا جی۔ میرا تے اک ہور دل ہے جی۔ بھئی حیدر علی وی آندا پیا جے۔ تے ابے ہوراں دا میرا دل ہے بھئی کول کر چھڑیے جے۔ او مریا جناب وچوں۔ او دعا نوں۔ بھائی ابا کوئی نہ۔ کوئی نہیں لدھا یار، ساہ ڈڈھیا۔ ڈڈھ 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 کے نا، ایس ہر پاسوں ڈڈھیا، اس توں پچھ۔ اور اپنا فون کیتے نے برادری وال؟ ساری برادری وال فون کیتی کھلوتے آں۔ کوئی نہیں یار۔ اپنیاں ساریاں اوڑکاں بھوائیاں بھائیا تے جنبا لو۔ تے بھائیا حیدر وی آندا پیا جی۔ بابے ہوراں نال اگے ہی گل کریندا پیا۔ اچھا۔ ہن چلو تسی وی آ گئے او، شالا وڈیاں دا اکھان بنے بھئی شالا گواہڑ نیک ہووے۔ چلو تسی وی ساڈے سردار وی ہو، بھرا وی ہو جی۔ تسی وی آ گئے، میرا اک ہور دل ہے جی بھئی کول خانی وی چا کریندے آں۔ اچھا۔ تے تسی وی اس بابے ہوری وی تھائی ہن۔ ہاں۔ حیدر وی آندا پیا۔ او جیہڑا میرا بھوئیں دا حصہ ہے نا جی۔ اچھا۔ او چلو ترے جنے مینوں ونڈ کے دے چھڑیا اپنے ہتھیں جی ہن۔ بھوئیں لینا ہن؟ جی ہاں۔ ہلا بہو، میں آندا پیا۔ چاچا بہو، میں آندا پیا۔ بہو تسی۔ بہہ جا توں۔ اوئے دس چگالا۔ جی ہاں۔ توں جی بھوئیں بھوئیں شروع کر دتی ہے۔ جی ہاں۔ ایدی پیو دی پیا نا کول خانی کر لئی ہے۔ جی ہاں۔ اوئے اے نوں دعا پیا منگدا بھئی اللہ کرے تے او کدے صحیح ہووے، کسے مصیبت وچ نہ پے گئی ہووے، یا ہن کسے مار نہ گھتے ہووے۔ گچل جی ہے، تینوں بھوئیں دی پے گئی ہے۔ ابا جی، جے او جیندا ہوندا تاں ہن تاں کدوں نہ کدوں سر دے کھلووے آ یا آ گیا ہووے، آ گیا ہووے آ۔ او ہن مر یا گیا، رولا مکا جی۔ بکواس نہ کر۔ جیون۔ ہاں جی۔ آ کون ہے؟ او بسم اللہ، بسم اللہ۔ تیرا تاں سوہرا آ گیا ہے۔ او کدے وگ گیا ہوں؟ السلام علیکم جی۔ میں۔ پراں دفع ہو توں۔ تمیز۔ کی بنیا جی؟ اے کی؟ ایوں کھلووے نا تے جمع۔ میرے بھرا، کیہڑی مصیبت ہے؟ میرا بھرا، میں تینوں ساری دسینا، ساری دسینا۔ جیہڑی مصیبت وچ میں ہاں نا، او ساری مصیبت گھتن والا اے بندہ۔ میں؟ کی مقصد؟ اس مینوں مار گھتیا آئی۔ مار گھتیا آئی؟ مینوں مار گھتیا آئی۔ با اللہ توں میرے کول ڈنگ ودھے ہوئے ہن، ساہ ہاں۔ اچھا۔ اے نہ آوندا، ہاں، تے میں تاں مر جاونا ہی، میں تاں بلائیں کھا جاونا ہی۔ اے آ پٹھیاں پیا ہویا۔ میں پٹھیاں دے وچ میری کنی گھٹی ہے۔ کنی گھٹ کے اس آکھیا، پیو، تیرے مویاں میں زمین دیونی ہے۔ جا بے غیرت پیو مار کتیا۔ او میں ایویں اس شودی دے نام بنائی وتیا۔ او کتیا، توں پیو نوں، توں تاں مار گھتیا ہے نا۔ ایتھے اک اللہ پاک دی مہربانی ہوئی ہے، جیہڑا دوبارہ واپس آیا۔ او تینوں، اوئے لکھ دی لعنت ہے اس جمے تے وی، تے اس کھادے پیتے تے وی۔ او توں تاں جیون دے لائق ہی نوں۔ ان کڈھ جیون اتھوں۔ جیون دے لائق ہی نوں۔ تے جمن پتر۔ او بے غیرتا، او تیرا پیو نہیں؟ سردار جی، غلطی کر بیٹھا جی۔ اے پیو نوں مارن دی غلطی ہوندی؟ اے تھانے بے غیرتا۔ غلطی کر بیٹھا۔ جیون۔ غلطی کر بیٹھا جی۔ اس کتے نوں ایویں ماریے جیویں اس پیو نوں ماریا۔ ایندا دارو تاں اے۔ میں اینوں پھاہ دیونا۔ پرے دفع ہو۔ میں اینوں پھاہ دیونا میں پیا۔ اے کتنے نہیں کیتیاں اگے آئیاں کھڑیاں۔ میرے سر دا سائیں آ، ویکھ لو، میں گھر وسانا۔ نہیں، اے تینوں شرم کوئی نہیں آ پیو نوں مارن لگے؟ غلطی ہو گئی بس جی۔ آ ویکھ لو۔ عقل نہیں کم کیتا جی۔ اک منٹ چوہدری صاحب۔ چھڈ دے اس کتے نوں، چھڈ دے۔ اس غلطی کیتی ہے، اس غلطی دی میں معافی منگدی ہاں۔ گل سن ملنگی، انہاں کتیاں دے جائیداد نہ کرا۔ سندا پیا؟ حیدر آمدا پئی، اس کتے نوں وی جائیداد دے، تے اس غریب نوں وی جائیداد دے چا۔ ٹھیک ہے۔ ہن تے توں بچ گیا ہے نا؟ تے مڑ کوئی نہیں تے اے کتے اس تینوں مار گھتنے۔ توں ساری زندگی رہنا ہے میرے کول۔ ٹھیک ہے بابا۔ توں ادھے منہ وی نہیں کرنا۔ نہ، نہ۔ اے کتا جانے، ایدی اے سوانی جانے، تیرا اے پتر جانے۔ ساری زندگی ساڈے نال تیرا کٹ آف۔ نہ اے تیرا پیو تے نہ توں ایدا پتر، نہ میں تیرا چاچا، نہ توں میرا بھتریا۔ اے یاد رکھ لیں۔ ٹھیک ہے جی۔ چل، چل صاحب آؤ، میرے نال آؤ۔ توں زمین دی خاطر توں اپنے پیو نوں مار گھتیا، توں میرے نال وی صلاح نہیں کیتی، توں میرے نال وی گل نہیں کیتی۔ وے جناب دے ماریا، وے جمے تے نمے تے لعنت تیرے تے۔ توں اپنے زمین دی خاطر اپنے پیو نوں مار گھتیا۔ توں میرے واسطے قاتل ہے، قاتل۔ جے توں میرے سر دا سائیں نہ ہوندا تے میں پتہ نہیں تیرے نال میں کی کر لینا۔ میں تیرے نال ہن نہیں رہ سکدی۔ تے توں مینوں طلاق دے، میں ہن اتھوں جاواں۔ میں تیرے نال نہیں رہ سکدی۔ یار، میری گل تاں سنو، توں ایویں غصہ کرن لگ پئی اے۔ میں ایہہ جیہڑا کم ہی کیتا، میں اک تیری خاطر ہی کیتا، ہور میں کیہدے واسطے کیتا ہے؟ ہن توں وی مینوں چھڈن نوں تیار ہوئی کھلی اے۔ توں میری واسطے کیتا ہے۔ نہ بابا نہ، اج توں اپنے پیو نوں ماریا، کل نوں توں مینوں مار گھتے یا توں میرے پتر نوں مار گھتے، تے میں کسی کتھے جساں ہے؟ تے توں مینوں آپ نہیں آکھیا بھئی توں بھرا تے پیو نالوں جائیداد ونڈ۔ میں تینوں ایہہ تے نہیں نا آکھیا، میں تے ایویں اوہدے شودے نال لڑدی آہی۔ مینوں ہن کی پتہ بھئی تیرے دل دے وچ کھوٹ، لکھ دی لعنت آ۔ میں تینوں دے کی آکھاں تینوں میں؟ تے توں مینوں طلاق دے، میں جاواں۔ میں تیرے نال نہیں رہ سکدی۔ یار، نہ طلاق لاؤ میرے کولوں، میرے کولے رہ۔ ہن توں ایہہ کیہڑے کم تے لگ پئی ایں؟ میری گل سن، میں جاندی پئی اپنے پیکیاں تے۔ مینوں اوتھے طلاق چاہیدی اے۔ تے رہ توں ایتھے ہی۔ کلا رہ، کلا رہ ایتھے، مر۔